کر لا، کر لا جلدی۔ او یار، آہ کون رکھدا وا اودھر؟ ایہناں دی ایدھر جگہ، ایدھر رکھیا کرو۔ بئی ایہہ تے کھوتا بنھنا، تسیں سارا سامان چک کے اودھر رکھ دیندے جی۔ اینی دفعہ ایہناں نوں کہیا وا، ایہناں نوں صفائی سفوئی کردے رہیا کرو۔ جدوں گاہک آندا، اوہدے سامنے تسیں ڈبے دے وچ ٹاکی پھیردے جے۔ اگلے کہندے، پہلوں پتا نئیں صفائی نئیں کردے ہیگے۔ جدوں مہینہ پورا ہوندا، تنخواہاں ملدیاں نا تہانوں؟ ہاں جی۔ اچی بولو، ملدیاں نا؟ ہاں جی، ملدیاں۔ جدوں تنخواہ لین لگے بولدے جے نا، "بھا جی پیسے چاہیدے آ، تایا بس چ وجا۔" تسیں ایڈی وڈی جگہ تے تایا ماردے جے نا، تایا فیر بھج جاندا تہاڈا۔ بھائی جان، مٹی دیکھو، کڈھ کڈھ مر گئے اسیں۔ سویر دی صفائیاں کر رہے، جھاڑنیاں مار مار کے۔ ویکھ لو، آہ جھاڑنی دا حال ویکھ لو۔ جھاڑنی دا ایہدی کھرک کھادی آ، ویکھ لو۔ بھائی، ایہہ کھرکن نوں بنائی اے تے تھوڑا جیہا کپڑا وڈا بنھ لا۔ ہیں؟ وڈا بنھیا سی، چھوٹا ہو گیا۔ آہ دیکھو، جھاڑ جھاڑ کے مٹی ویکھو اڈدی، ہن پھڑ سکدے مٹی نوں؟ ایہہ جھاڑ جھاڑ کے، آہ دیکھو۔ ایہہ جھاڑ جھاڑ کے چھوٹا ہو گیا۔ ایہہ کی بھانڈے دندی وڈھدے کپڑے نوں وانگوں؟ عجیب گل یار کردے جے۔ مہربانی آ، کم کریا کرو، کم چوراں والی گل نہ کریا کرو۔ ایہہ ڈبے تے ویکھ گھٹا، ایہہ ویکھ، ایہہ ایداں لگدا جداں فٹ پاتھ تے پیا۔ ایہہ ویکھ کنا گھٹا ایہدے تے۔ گاہک جیہڑا نا اینا انتظار نئیں کردا۔ ایہہ ویکھ کنا گھٹا ایہدے تے۔ ایہہ ہن برتناں نوں کی کپڑا پوا دئیے؟ کپڑا کی پواؤنا مطلب؟ کپڑا کی، ایہہ سکولے جانا برتن نے ایہنوں کپڑے پواؤنے توں؟ عجیب گل۔ او بھائی، جھاڑی جائیدا، مالک ایہدا خوش ہوندا وا۔ مالک نوں ایہہ پتا ہوندا کہ میرا جیہڑا مزدور آ، آرام نال ای بیٹھا، چیزاں دی صفائی کر رہیا۔ صفائی نصف ایمان آ، ایہہ کرنی چاہیدی اے۔ گاہک جیہڑا دوروں ویکھے نا، ہر شے چمکدی ہووے تے جدوں شے ای انج پئی ہووے تے ایہدا گاہک نئیں پتا۔ تے میں کیہڑا بھائی سویر دا آنڈیاں تے بیٹھا، جھاڑنی مار رہیا۔ آنڈیاں تے کہنا، سیلز مین اے چھتر مرغاں توں۔ تے اوہی آنڈیاں تے کیوں بہنا توں؟ عجیب گل، اگوں گل کردا، منیجر نوں اگوں گل کردا۔ پتر، ساریاں دیاں ٹینشناں میرے تے پیندیاں، مالک میری بے عزتی کردا، میں منیجر آں ایتھے دا۔ چلو، چلو صفائی کرو۔ بیڑا غرق، جیہڑی چیز چکدے سدھی پٹھی اوتھے رکھی ہوندی۔ نہ ایہناں نوں پتا وا، صرف ایہہ پتا وا کہ یکم نوں تنخواہ لینی آ۔ دعاواں منگ منگ گاہک نئیں بلاؤندے، مہینہ منگاؤندے آ کہ مہینہ مک جاوے جلدی جلدی ساڈا۔ کم کردے پھردے آ۔ املی۔ ہاں، ہاں۔ یاد نیں نا چیزاں ہن کیہڑیاں کیہڑیاں لینیاں؟ تینوں اج میں ایسی دکان تے لے جانا وا، جیہڑی جیہڑی شے تینوں گھر لئی چاہیدی نا استعمال لئی، لے جانا۔ اکو واری لے جانی اے۔ آ گئے آں، لے جانا توں مینوں۔ جے توں اینی کاہلی کاہلی میرے توں اگے اگے ہو کے بولنا ہوندا، فیر توں آپ ای آ جایا کر۔ پیدل ٹرا ٹرا کے تھک گئے آں۔ آ گئی دکان، آ گئی۔ تینوں پہیاں والے بوٹ لے دیواں؟ لے، پہیاں والے بوٹ لے دیواں۔ زبان بند رکھنی اے، جیہڑا رعب پاؤنا گھر پاؤنا وا، ایتھے باہر نہ پتا لگے کہ تیری بدتمیزی والی عادت آ۔ اچھا، چل۔ زبان نوں لگام دے کے رہیں۔ آہ دے وائپر۔ ہاں، ایہہ تیرے لک چ ماروں گی میں۔ تینوں میں اپنے کٹن لئی شیواں نئیں دکھاؤن لیا، گھر استعمال کرن لئی۔ ہاں۔ ایہہ سٹینڈ آ جتیاں والے، ٹب، اوہ دیکھ لا نہاؤن والی۔ جیہڑی شے تینوں ٹوکریاں ٹوکریاں ایسے دکان چوں لینیاں، اگے پچھے نئیں جانا۔ نئیں، میں نابینی آں، مینوں وہائی جانا پیا؟ اوہ تینوں دسن دا مطلب ایہہ اے کہ ایویں ہور کسے جگہ تے وی لے کے پھری جائیں۔ ہاں، ہور بڑا توں مینوں ہال روڈ تے لے آیا نا، پھری جائیں۔ شکر کریا کر۔ چل، ایدھر نا جلدی سامان۔ او بھا جی، باہر جاؤ، اوتھے باہر جاؤ ذرا۔ چلو۔ بھا جی، تسیں نہاؤن ڈئے؟ او بھائی نے، اوتھے جاؤ، اوتھے پیسے منگیو، چلو جاؤ۔ او یار، میں تہانوں کنے واری کہیا اے منگن والے اندر نہ آؤن۔ باہر۔ بھائی، میری گل تے سنو۔ سخی دل، ہیلو، تینوں منگتے نظر آؤن ڈئے آ؟ اسیں شاپنگ کرن آئے آں۔ او بھین میریے، صدقے دی شاپنگ ای نئیں ہوندی، اوہ تاں 100 دا لئی دا، وار کے سٹ لئی دا۔ تسیں کیہڑی شاپنگ کرن آئے جی؟ اسیں تہاڈی دکان چ آئے آں ایتھے۔ توں مال مول ویچنا کہ نئیں؟ اوہ مال تے ویچنا بھائی، ہور اسیں ایتھے کی پگھال کے گینداں بنائی دیاں ایہناں؟ توں تاں دفا دف ایڈی سپیڈ نال آیا کہ جداں تیری شے چکن لگے کوئی اسیں۔ اصل دے وچ بھائی، اوتھے دوروں مالک پھر رہے، کیمرے لگے، اگلے کہندے تسیں گاہک تے دھیان نئیں کردے۔ سوری بھائی، میں منگن والا سمجھے سی۔ آ جاؤ۔ میں سمجھیا سی، تیری سمجھ ای نئیں ہیگی لگدا۔ لینا کی اے بھائی، لینا کی اے؟ بھا جی، ایہہ ٹوکریاں دسو کس طرح؟ جی بھا جی۔ دیکھ لا۔ ایہہ کیویں بھائی نا؟ ایہہ 100 روپے دی اک آ بھا جی۔ ہیں؟ 100 روپے دی اک؟ ہاں جی۔ بھا جی، جے دو لئیے تے 30-30 روپے لا لو گے ایہدے؟ جی؟ میں کہیا دو لے لینے، 30-30 روپے لا لوگے؟ 30 روپے لا لینا۔ او نئیں بھا جی، 80 روپے دی تے سانوں پیندی آ، کرایہ، بل بجلی دے، ملازماں دے خرچے، 20 روپے تے ساڈے بندے آ نا بھائی۔ بھا جی، اسیں لینیاں وی تے دو آ نا، ایہہ وی تے دیکھو نا۔ تسیں اک لے لو، لازمی اینیاں کھڑنیاں، دو کتے ریڑھے تے جانیاں دو؟ او نئیں نئیں، اسیں کہندے اکو واری شیواں لے لئیے جیہڑیاں لینیاں وا۔ ایہنوں میں بیگم نوں کہیا، میں کہیا ایسے دکان توں اکو واری شیواں لے لا جیہڑیاں لینیاں۔ اوہ تسیں لوو اکو واری، لیکن ایڈیاں سٹ کے تے نہ لوو بھائی۔ نئیں نئیں، سٹ کے کاہتوں؟ دکاندار نے بچاؤنے آ۔ اسیں کاہتوں تیرے کول سٹ کے لینیاں وا؟ تیرے اسیں مارਦੇ چنگے لگدے آں؟ او میرے سٹ کے نئیں، چیز دا بھا سٹ کے کہنے آ بھائی۔ بول ویکھ نا املی۔ ہاں، ایہہ پچھ، ایہہ کس طرح بھا جی؟ ایہہ 60 روپے دا اک آ جی۔ 60 دا اک؟ او بھائی، تناں دے 30 لے لا۔ آہو۔ ہیں؟ تناں تے 30 توں ودھ ای نئیں تیرے کول، مطلب بچے پیسے نئیں تیرے کول۔ او یار، ایہہ دیکھ نا، ہن توں ایہہ تن وا تے 30، 60 روپئے یار تیرے بن جانے بڑے سوہنے۔ بھاجی، ایہہ اوہ ڈونگا نئیں جیہڑا شام نوں تسیں منگن واسطے لے کے نکلدے جے۔ ایہہ بول ہیگے نیں دوسرے بول بھائی نا۔ تینوں اسیں منگن والے لگدے آں؟ تے تسیں دین والے وی نئیں لگدے بھاجی۔ وی 30 روپے توں ودھ ای نئیں پئے۔ آ بھاجی، کی ہو گیا؟ 30 روپے دی چیز کتھوں ملدی آ؟ تے لینے وی تاں تن وا۔ آہو۔ اوہ تن وا تے مطلب 90 روپے دے، اک 90 روپے دا پینا بھائی نا، اوہدا تہانوں 60 روپے دا تہانوں دین ڈیا واں۔ نئیں نئیں، ایہہ وی پیک کر دے، پر ریٹ اسیں ایہی لینا جیہڑا تینوں کہہ دتا۔ او نئیں بھائی نے، اینا ریٹ نئیں ہونا ہیگا، مہربانی آ۔ ایہہ ٹوکری کہن ڈئی سی۔ آہو، ایہہ وڈی ٹوکری، ایہدے چ سارا سامان آ جانا اے۔ فروٹ والی؟ آہو، فروٹ والی۔ بھاجی، ایہہ کس طرح وا؟ ایہہ ٹوکری ہیگی بھائی نے 450 دی۔ ایہدا فروٹ نال لگا پیا وچے ملے گا؟ جی؟ آہ فروٹ رکھ کے دیو گے تسیں؟ نئیں بھاجی، ایہہ نہ سانوں ملیا، نہ اسیں تہانوں دینا۔ خالی آ جی، خالی دینی۔ 450 روپیہ لاؤن ڈیا اے، ایہدی شکل 450 والی۔ تے نال درجن کیلے دوو، کوئی کنو نال درجن دوو تے فیر وی اسیں 450 دی لے لئیے۔ مطلب ختم تے آئے ساڈے ول تسیں، وی اسیں ونڈنا تہانوں دئیے، کیہڑی گلوں بھاجی؟ ایہدا کوئی صحیح ریٹ لا لا یار۔ اوہ صحیح ریٹ اوہی آ، کوئی 10-20 روپے گھٹ دے دیو بھاویں۔ اوہ 10-20 نئیں، تیرے کول دو تن لے لینے وی، دو دے دے ایہہ۔ جوڑا کر دینے بھائی، ہو گیا جوڑا، ہور کجھ ویکھ لو۔ کر لاں گے، پیار والا ریٹ کر لاں گے، تسیں ویکھ لو۔ املی، ایہہ باسکٹاں مختلف نیں، ریٹ پچھ ذرا۔ ایہہ باسٹ، اوہ باسٹ نا دکھا ذرا۔ ہیں؟ باسط نئیں میرا نام بھائی، ببلو آ میرا نام۔ باسکٹ میں کہیا، باسکٹ دکھا۔ اوہ پئیاں، اوہ بھائی۔ دکھا نا۔ ایتھوں نئیں دکھن ڈئیاں بھائی۔ او یار، لاہ کے دکھا دے، کتے ہتھ سڑیا تیرا۔ کیہڑی ویکھنی بھائی؟ پنک والی بھاجی۔ پنک والی نئیں مینوں اچھی لگدی ہیگی۔ پتا کنی سوہنی لگدی۔ میں نئیں، مینوں پنک کلر نئیں پسند ہیگا۔ او لیکن باسکٹ نوں وی توں پسند نئیں، کول رکھیں گا، تیرے نالوں سوہنی لگنی اے۔ نئیں، مینوں آہ کلر نئیں پسند۔ کیہڑا لینا فیر توں؟ ویکھ، باسکٹ لینی کہ میں کی لین لگی تینوں؟ اوہ جیہڑا اوہ۔ اچھا۔ ایہہ مینوں کلر پسند اے۔ لو جی، ایہہ لے لو تسیں۔ لو جی۔ اچھا۔ ہاں۔ ایہہ اپنے کمرے دے وچ اچھا لگے گا پیا، ہے نا؟ بھاجی، ایہدا کمریاں چ ای رکھی دے، کدوں سرہانے رکھ کے سوئیں دا ایہنوں؟ ایہہ کمریاں واسطے ای ہوندا بھائی۔ او یار، توں ہر گل چ بولدا، تے اس دکان دا موتی ایں۔ موتی؟ تے کتا یعنی کہ؟ او بھائی نے وی کتے تے بھونکدے ہوندے آ۔ توں ہر گل چ حصہ لے، سانوں وی کوئی صلاح مشورہ کر لے۔ ہاں جی، کر لو جی بھائی۔ کنے دی باسکٹ؟ ایہہ ہیگی آ جی، آہ ریٹ پچھے لکھیا، 1050 روپے دی بھائی۔ دیکھ، کداں باسکٹاں نوں اگ لگی ہوئی اے، ہیں؟ ہوئے۔ لے، تینوں وی تاں لگی آ، وی ایہناں نوں لگی دی کیہڑی گل؟ دس، میں ایدھر وی تے بھجیا پیا سارا۔ تینوں کہیا سی نا، شاپر چ کوڑا ٹھیک اے۔ ایہہ ایڈا شاپر مل جاندا تہانوں؟ نئیں۔ ایہہ شاپر چ آ جاندا؟ اسیں شاپراں چ ای تے کوڑا پاندے آں۔ نئیں نئیں، ٹھیک آ بس۔ نالے ایہنوں لوو ای نہ۔ بڑی مہنگی اے۔ تسیں ایداں کرو، تہاڈے کول بندہ ای ایسا وا، ایہنے گھما کے بڑا دور سٹنا، ایہنوں شاپر چ ای دیا کرو۔ او بھائی، اسیں آپے ای سٹ لاں گے۔ چل اگے چل توں۔ ایویں فضول۔ ایہہ چھاننی تے لے لے آٹے والی۔ چھاننی، ہن کروا چوتھ ایتھے منایا کراں گے آپاں؟ کروا چوتھ۔ بھائی نے، اودھر مناؤندے نیں ساڈے ہمسائے ملک دے وچ، تسیں کیوں مناؤنا؟ نئیں، زندگی بھر دی بندے دی، ایہہ وی کر لیا کرو ایداں ای۔ میں اکشے نوں نال لے آئی آں، اکشے دا کروا چوتھ ہن اے۔ ایدھر ویکھ۔ ایہہ دو، ایہہ پچھ لواں، اک the rate پچھ پہلے۔ بھائی، ایہہ کداں وا چھاننی؟ ایہہ 50 روپے دی آ بھائی۔ ایہہ وی کر دیو۔ 50 روپے دی؟ 50 روپے۔ لے، کہندا کر دو، 50 روپے دی۔ 50 دیاں دو دے دین گے، کی ہو گیا تینوں؟ نئیں، دو کیہڑی گلوں؟ ایہہ ایتھے پئیاں برکیاں لگدیاں۔ اک ایتھے رہنی اے، اک تہانوں دینی 50 روپے دی۔ نئیں نئیں، چل بھرا واں، توں دو کر دئیں۔ او بھاجی، چلو ایہدا بعد چ کر لاں گے ریٹ بھائی۔ دو دو۔ بھاجی، آہ کی آ، سر تے لے لو، مچھر مچھر تاں نئیں لڑدا؟ او سر تے لین والا نئیں، کی کردا اے بی بی؟ وے تینوں نئیں پتا، چول پُنی دے ایہدے چ ابال کے۔ اوہنوں پتا تاں ای ہووے، اوہنے کدی کھادے ہون، ونڈی دے تے لینے، اوہ جھولی چ پوا لیندا ہن۔ ہاں۔ اوہ کدوکش؟ او بھائی نے، ایہہ 500 روپے دا بھائی۔ کنے دا؟ 500 روپے دا جی۔ ایہہ وی اک پیک کرا لا، میں تاں کہندا۔ 500 دا لینا ہن توں؟ او باجی، تسیں چیزاں کافی لینیاں لگدیاں، کوئی روپیہ 100-50 گھٹا لاں گے، کوئی گل نئیں۔ جی، ہور آرڈر لاؤ تسیں۔ بوتل آ جی، بوتل۔ ہیں؟ ایہدے وچ چھرلی رکھ کے چھڈ دے تاں نوں۔ او نئیں بھائی، چھرلی نئیں۔ او بھائی نئیں، آہ بچے جاندے نا سکول، ایہدے وچ پانی لے کے جاندے آ بھائی۔ ہاں جی، ایہہ 150 روپے دی آ بھائی۔ نئیں نئیں، ایہہ ساڈے کم دی نئیں، ساڈے بچے ای نئیں ہیگے ہلے۔ ہلے تاں اسیں آپ ای آں۔ اچھا، چلو جی، اللہ دؤگا بچے۔ نویں نویں فیملی آ، سامان سیٹ کر لے۔ ہور دیکھ لو بھائی نا، سارا ایہہ گھریلو سامان آ۔ اچھا، جیہڑیاں پچھے چیزاں دیکھیاں نا، دو دو پیک کرنیاں جیہڑیاں اسیں پسند کیتیاں۔ ٹھیک ہو گیا باجی، ٹھیک ہو گیا۔ املی۔ اوئے آہ ویکھ اوئے، آہ نہاؤن لئی صحیح آ، آہ، آہ۔ لے، تینوں میں نہاؤن دینی ایہدے نال، ہیں؟ اوہ جیہڑی گھر بوتل سی تیل والی، اوہ میں کٹ کے رکھی تیرے نہاؤن واسطے، اوہدے نال نہایا کر۔ ایہنوں کی آ؟ اوہ ٹٹ جانی آ۔ او بھاجی، تیری شکل ہے ایہدے نال نہاؤن والی؟ کم کر اپنا۔ مگے ہیگے نیں بھاجی، 600 روپے دا اک آ۔ ایہہ بھاجی کاہدے لئی مگا؟ ایہہ مگا بھاویں چاہ پیو، بھاویں لسی پیو ایہدے وچ۔ ہاں، دس، چل، تیرے لئی لے لیندے، گلاس ہیگے نا باہر۔ آہ دیکھو جیہڑا شیئر کر کے پین والا۔ کی؟ اوہ چیر کر کے نہیں پیندے؟ چیر کر کے۔ ایداں آپس چ جڑ کے نہیں پیندے؟ بھائی چھڈ دو، بہت برا لگا تہاڈے ہتھ چ فڑیا۔ بھا جی، گلاس دا وی رعب گوایا جے۔ ایہدے واسطے نا میں پلاسٹک دے گلاس رکھے گھر چ، لے لیندے۔ پلاسٹک دے میریاں وراچاں پک جاندیاں۔ وراچاں پک جاندیاں۔ میں کہیا بھا جی، ڈنر سیٹ تہانوں کہیا سی۔ باجی، ایہہ ویکھو، ایہہ پیا ڈنر سیٹ۔ اوہ تے کنے دا اوہ؟ ایہہ باجی 16,000 دا۔ ہیں؟ 16,000 دا؟ تیری چانگر کیوں نکل گئی؟ میں باجی نوں ریٹ دسیا وا۔ باجی دے میاں نے پیسے دینے آ۔ او بھائی، شو کیس پورا بھر جانا ایہدے نال، ایہہ چ کیہڑا تھوڑے برتن۔ او نہیں نہیں، شو کیس نہیں بھرنا یار، اسی الماری بھرنی، توں شو کیس بھرن لگ پیا وا۔ کنے برتن ایہدے چ، ڈنر سیٹ چ ٹوٹل؟ ایہدے چ میرے خیال 72 پیس ہوندے باجی۔ 72 پیس۔ ایہدے نال دے دو ہونے چاہیدے اپنے۔ چھ چھوٹیاں کولیاں، چھ وڈیاں، چھ اس توں وڈیاں۔ تے ڈونگھے کنے؟ ایہہ ڈونگھے تن ہوندے آ، وڈا ہوندا، چھوٹا ہوندا، اس توں چھوٹا ہوندا وا جی۔ تے ایہدے نال دے دو نہیں ہیگے اپنے کول؟ کی؟ Dinner set. اے نال پیا مال پچھے، بھاویں جنے مرضی لوو تسی۔ تے یار توں ایہدا 7000 روپیہ لا لا، دو لا دے۔ آہو۔ کیہدا 7000؟ آہ جیہڑا 16,000 دسیا۔ باجی، تسی مطلب اینوں چنڈاں کھان نوں لیاندا نال، تسی مینوں دسو تے سہی۔ او توں بروس لی آ؟ 16,000 تے کتھے 7000؟ ادھو ادھ ہووے تے 8000 بندا۔ یار، 14,000 چ دو دے دے توں۔ آہو، دو سی جوڑا جوڑا ہی لینا۔ او یار، تسی میری دکان چ جگہ بناؤنا اے خالی کہ دو ہی چیزاں چکنیاں، تاں تسی اک لے لو۔ یار، اسی کہنے آں کہ ہر شے اسی ڈبل لے کے جائیے۔ باجی، اس توں چھوٹا سیٹ وی ہیگا۔ اچھا۔ جیہدے وچ 30، 32 پیس ہوندے آ، اوہ تہانوں 8500 دا مل جائے گا۔ 8.5 دا۔ تے جے اوہ وی گھٹائیے اسی، اوہ سانوں توں اوہ وی دو کر دے، 10,000 اوہدا وی لے لا۔ آہو۔ نہیں، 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 10,000 نہیں، اسی اوہ 8500 ہی لینا بھائی نا۔ یار، 8500 دے توں دو دے دے، چل، ہور دس۔ او دو کیہڑی گلوں دے دیواں بھائی نوں تسی؟ اسی دو دو چیزاں لینیاں نا۔ باجی، میں ریٹ the کوئی 100-50 گھٹ کر لاں گا، تسی آرڈر لاوو، کر لاں گے حساب۔ اچھا، بھائی نوں اوہ چیزاں پیک کرائیاں کہ نہیں جیہڑیاں؟ ہاں جی، ہاں جی۔ اوئے شانی پت اوئے، اوئے جیہڑا جوڑا جوڑا باجی ہوراں نے ویکھیا، ایہہ پا دے شاپر دے وچ۔ جی۔ ایہہ چاہ والا سیٹ اے؟ ہاں جی، ٹی سیٹ آ باجی۔ کنے دا وا اے ٹی سیٹ؟ ایہہ ہیگا 12,500 روپے دا باجی۔ ہیں؟ 12.5۔ بہترین ہیگا باجی، باہر دا، جرمن دا اے۔ جرمن دا اے۔ جی۔ ایہدے نال دا اک ہور ہیگا؟ ہاں جی، ایہہ وی پئے سیٹ پئے نیں۔ ایہہ ہے کنے دا؟ ایہہ 12,500 روپے۔ 12.5۔ مطلب بس دو پیک کر دے، 12.5 ہی دینا تینوں۔ تے پنج، ایہہ 25,000 دا بننا جی۔ ایہہ 25,000 دے بننے دو۔ دو پیک کر دے میری جان، تینوں 12.5 ہی دینا، ہور دس۔ دو پیک کر دے توں۔ اوئے شانی اوئے۔ پیک کرا رہے آں۔ اے پتر، ایہہ جیہڑا ہیگا نا 12,500 والے سیٹ، ایہہ دو پیک کر دیو جی۔ بھاجی، اللہ معافی دیوے، ایداں کرنی نہیں چاہیدی۔ تسی فوتگی والا سامان وی وچے لایا ہویا وا۔ کتھے؟ آہ دیکھو، خاص پلیٹاں رکھیاں قبر تے پاؤن لئی۔ او ٹرے آ بھائی نا، ایہہ 1650 روپے دی ٹرے آ بھائی نا۔ ایڈی وڈی ٹرے؟ ایہہ چ تاں بھاویں نیانا پا کے جھوٹے دیوے ماں۔ او بھائی، نیانیاں نوں جھوٹے نہیں دئی دے، ایہدے وچ نا ذرا چیزاں کھان والیاں رکھ کے لے جائی دیاں میں۔ زیادہ لگ جاندیاں۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ اوہ ٹرے، جدوں کسے دے گھر فوتگی ہو جائے نا، تے وچ فیر اینوں سجا کے لے کے جائی دا اے۔ ہاں جی، ایہہ تسی اودوں لے جائیو جدوں ایہہ قائم ہوئے گا۔ اللہ رحم کرے۔ ایہہ کنے دی آ؟ یار، ایہہ 1650 روپے دی بھائی دسی۔ دو کر دے ایہہ وی۔ ایہہ دو، ایہہ کر۔ 16 دونا 32 تے ٹھیک ہو گیا بھائی۔ ہاں۔ تینوں 16.5 ہی دینا دوستا۔ مہربانی بھائی۔ بھائی ویکھو نا، چیز دل نوں پسند لگی تے پیسے بھرن نوں وی دل کردا وا۔ املی، جی، جی۔ ایہہ لینا ای کہ نہیں اپنے واسطے؟ لے، آہ لینا، میں کیہڑا برگراں دا کم کردا۔ چلو، کچھ ہور ویکھ لو۔ باجی، ایہہ کچن دا سامان پیا وا۔ ہاں نا، ایہہ سارا کچھ ہی ہیگا۔ لے، ایہہ میٹ آ گیا۔ ایہہ میٹ کنے دا اے؟ باجی، کی کرنا میٹ؟ کاہدے لئی بھاجی؟ چپ کر کے اوتھوں لنڈے دے وچوں پرانی کوٹی لیاوو، اینوں دوو، اینی ایڈی سوہنی پھیرنی اے، میٹ دی لوڑ ہی نہیں پینی تہانوں۔ او کاکا، نواں گھر بنایا وا۔ او یار، آہ دے سانوں، آہ چڑی چکا کھیڈن لئی۔ ہاں، ایہہ چڑی چھکے لے لے دو۔ او بھائی، او چڑی چھکے نہیں بھائی، او روٹیاں سیکی دے، سیکنے آ، سیکنے۔ اچھا، سیکنے آ۔ ہاں جی، او روٹی سیکی دی ایں کر کے رکھ دو اوتھے۔ آہ وی پیک کرا دے دو۔ آہ کرنا باجی؟ ہاں، روٹی سیکن تے چاہیدی شے۔ کیونکہ اینوں سیکنا آ میں جا کے۔ او بس کریا کر۔ بھاجی، ٹائم پیس۔ رہن ای دوو باجی۔ کیوں بھاجی؟ ٹائم تہاڈا غلط ہی چل رہیا وا۔ اس بندے توں سمجھیا کرو، ٹائم جیہڑا وی آؤنا، بھیڑا ہی آؤنا تہاڈے تے۔ اوئے، ہن تاں ٹائم شروع ہویا وا۔ بس ہر جگہ گلاں کرانا توں مینوں۔ جی باجی۔ اوئے اوئے، آہ سیکے پیک کر دے دو بھئی۔ بغیر ڈھکن توں جگ۔ بھاجی، آہ کی آ؟ ایہہ پتھر the set آ بھائی۔ اوئے ہوئے بھاجی، بھین بھرا وی پتھر دل ہو گئے، یقین منو۔ دوست وی پتھر دل ہو گئے، ایہہ رہن ای دیو، ایہہ تے دل ہی اک گیا میرا۔ ہور برتن پئے، اوہ چینی دے برتن پئے بھائی۔ ہیں؟ اوہ چینی دے برتن پئے سارے۔ او نہیں یار، سانوں گڑ والے چاہیدے آ، چینی دے کی کرنے؟ گڑ والے چاہیدے سانوں۔ او بھائی، بھاویں گڑ والی، او نا اوہناں دا بھائی یار۔ اچھا دسو، ہور کی چاہیدا تہانوں؟ یار، سانوں نا بہن لئی پیڑھیاں دکھا، نہاؤن والے ٹب دکھا، برتن جیہڑے دھو کے رکھی دے، اوہ بالٹی دکھا۔ آؤ، تہانوں ٹب دکھاؤنا۔ آ جاؤ باجی، آ جاؤ باجی۔ کتھے ویرے؟ ایہہ ویکھو بھائی۔ ایہہ ڈائپر۔ اوئے آہ لے دے مینوں، تیری مہربانی، آہ لے دے جس چ میں نہاؤنا، چون دا آ۔ تیرے نہاؤن لئی؟ آہو۔ اوہ گھر دے سامنے جیہڑا کھالا نا اپنے، نک گھٹ کے اوہدے چ چھال مار، ہیں، توں کیہڑا ڈب جانا؟ کداں دے ڈڈو دے ڈھڈ ورگا منہ ہوئی جاندا تیرا، تینوں ایہہ نہیں پتا لگدا میں اپنے بندے لئی کی لین آئی آں؟ یار، بیگم نوں ایداں کہندے۔ او توں وی آرام نال بہہ اوئے۔ وی کڈا برا بندہ اوہ نال لئی پھردی آ، اوہدا حوصلہ ویکھ جو تینوں نال لئی پھردی۔ برا کی، میں ایداں ایداں، میرے ہتھ ایہہ کرن ڈیا۔ توں ایداں ہوویں تے کم سے کم کنی دیہاڑی لگے تیری چونکاں چ کھلو کے۔ توں نہ کہہ بھیڑا، توں نہ کہہ، تیرے تاں بختاں والا جانی آں میں ہن۔ ہاں، بختاں والا۔ ہور، ہور باجی، آہ ٹب کرنا باجی؟ نہیں، نہیں، ایہہ کھالے چ ای نہاؤگا ہن۔ نہیں، نہیں، ٹب لینا وا، ٹب کیوں نہیں لینا؟ میں کجھ وی نہیں لینا جے ٹب نہ لیا۔ بھائی، تیرا سارا آرڈر کینسل وا، ٹب لینا ای۔ باجی، ایہنے سارا سامان چھڈ جانا وا، تہاڈی مہربانی۔ آہ ٹب لے لو، 750 دا دے دینا میں تہانوں۔ چل ٹھیک۔ لیکن اک شرط آ۔ اوہ کی؟ آہ نہ نہاوے ایہدے وچ۔ ایہہ جدوں آوے نہا کے، ایہدے چ بہہ کے گھم کے نا، تے سک لیا کرے۔ اوہ توں رکھ ایہہ ٹب، ایہدے پیسے میں دؤں گا، پیک کرا توں ایہہ وی۔ چل او منڈیا، اوئے آہ ٹب پیک کر۔ آہ بالٹی وی رکھ برتناں والی۔ آہ کپڑیاں والی بالٹی جیہڑی آ۔ مرنیا، کوڑے والی، اوہ برتناں والی۔ نہ بھائی نا، ایہہ کوڑے والی آ، کوڑا۔ آہو، اگے ڈسٹ بن ایڈی وڈی دکھا نہیں دتی توں۔ ہائے ہائے، اوہ دوسرے کمرے رکھن والی اے، باہر رکھن والی آ۔ 100 قسم دیاں پئیاں اندر باسکٹاں۔ یار، ایہہ ساریاں شیواں پیک کرا جنیاں وی بندیاں۔ ہو گئیاں پیک بھائی تہاڈیاں چیزاں۔ ٹب وی، ڈنر سیٹ وی لازمی کریں۔ ٹب ہو گئے دو، ہور باجی کوئی گھر دی صفائی صفوئی واسطے؟ برش پئے آ، ڈسٹ بن وڈے پئے آ، کرسیاں چیئراں بچیاں دیاں پئیاں باجی۔ صفائی والے دو برش کر لئیے۔ آہو، دو کر لا، بلکہ اک ای کر لا، میں ای صفائی کرنی، توں کیہڑا کرنی اے، اک ای کر لا۔ آہ دو برش کر دیو اس چوں۔ آ منڈیا، اوئے اک آہ برش وی کر دئیں صفائی والا۔ ہاں۔ یار، ایہہ ساریاں شیواں پیک کرا کے نا کوئی رکشہ لوڈر منگا دے سانوں۔ اوکے ہو گیا بھائی۔ لو جی باجی، جیہڑا جیہڑا سامان لیا پیک کرا دئیے۔ ہاں جی، کرا دیو۔ دو دو شیواں ساریاں، دو دو شیواں کرنیاں۔ آ جاؤ باجی، بل بنا داں۔ ہاں جی۔ کداں دا تیرا جرمٹ ورگا منہ آ، ہدایت والا بل بنائیں۔ آہ ٹکر کھان والی گل کیوں کردا باجی؟ یار ٹکر، میں تینوں گل ای کیتی اے۔ عجیب گل۔ توں وی بنا۔ موٹر سائیکل دی لائٹ ورگے نین نقشے تے۔ چل آ جا ہن۔ ایہنوں کہہ ہدایت والا بل بنائیں۔ آہو۔ او بھائی نا، اسیں ریٹ کدی ودھ لایا ای نہیں بھائی نا، روڈ تے ساڈی بالکل مین اور وڈی دکان آ۔ ساڈے کولوں تے ایہہ چھوٹے کسٹمر چیزاں لے کے جاندے نیں۔ اچھا، توں اس طرح کر، آہ بل بنا سارا۔ ہاں جی۔ اسیں ذرا اگوں ہور شیواں دیکھ لئیے، آہ کوئی شے پسند آ جاوے۔ کوئی رہ نہ جاوے۔ دو چھاننیاں، دو باؤل، دو 12,500، 12,000 والے ڈنر سیٹ، 32,500۔ باجی آ جاؤ، بل بن گیا تہاڈا۔ اچھا باجی۔ یار، ایہہ ساریاں شیواں اچھے طریقے نال پیک کیتیاں؟ ہاں جی، ہاں جی بھائی۔ دیکھیں یار، کوئی چیز رہ نہ جاوے۔ لو جی۔ کنا بل آ ٹوٹل؟ ایہہ 75,500 بھاجی۔ 75,500۔ ٹھیک ہو گیا۔ 75,500۔ ٹھیک آ، کوئی مناسب ای اے، اینا زیادہ نہیں ہے۔ میں جناب دوجے کسٹمر نالوں ہر شے دے وچوں 100-50 گھٹ لایا وا کہ تسیں سامان زیادہ لیا، سانوں ایہدے چوں رزق لبھ گیا، کیہڑی لوڑ آ مہنگی چیز دی؟ تینوں شرم نہیں آؤن ڈئی؟ دکان دے وچ رہ کے توں 100-100، 50-50 لاہن ڈیا واں۔ نہیں، نہیں، اوہ وڈے برتناں توں لائے آ، چھوٹیاں توں تے 5-10 روپے دا صرف مارجن ہوندا بھاجی۔ چل پیسے دے توں ہن، سامان پیک کر چھڈیا اوہناں نے۔ لو جی بھاجی، تسیں اس طرح کرو، آہ پھڑو۔ ہاں۔ 500 روپیہ بھائی۔ آ جاؤ، آ جاؤ۔ ہاں جی۔ 500 روپیہ۔ 500 روپیہ بھاجی تہانوں آ گیا نا؟ ہاں جی، ہاں جی۔ 75,500 بنیا بھاجی۔ ہیں؟ 75,500 بنیا جی۔ آہ 75,000 روپیہ آن کے لے جایا کرنا وا۔ کی مطلب؟ او بھاجی، ایہہ سامان جنا وی اسیں لینا وا، اسیں قسطاں تے لینا وا۔ بلکہ توں اس طرح کریں۔ او بھائی، قسطاں تے نہیں دیندے سامان اسیں۔ او میری گل تاں سن کاکا، گل تاں سن۔ ہیں؟ ایہنوں ایڈریس لکھاؤ اپنا۔ آہو۔ ٹھیک آ، توں اس توں بعد ہر مہینے دی مہینے آیا کرنا وا۔ اچھا۔ ٹھیک آ، روپیہ تینوں 500 مل جایا کرنا وا۔ ایداں تیرے اسیں پیسے لاہ دینے آ۔ کتھے آؤنا میں مہینے دے مہینے؟ او یار، خان پورہ مین بازار 5 نمبر گلی۔ 5 نمبر گلی چ آن کے اپنے پیسے لے۔ او گلی نمبر بھاویں جنی ہووے، آہ پھڑو بھائی پیسے۔ او منڈیو، سامان نہ پیک کریو ایہناں دا۔ اوئے کاہتوں نہ پیک کریں؟ اوئے اسیں نہیں دیندے قسطاں تے بھائی، ہے کیسا لومبڑ جیہا وا۔ او یار۔ تینوں کیہنے کہیا اسیں قسطاں تے دیندے سامان؟ تیں دکان بنائی آ تے دے۔ او دکان بنائی تے قسطاں تے بنائی اسیں۔ او یار، ہر شے دو دو لین ڈئے تیرے کولوں۔ او توں بھاویں تن تن لے بھائی۔ بل کنا بنیا وا؟ ایہہ بل 75,500۔ آہ پھڑ 500۔ 500 اگلے مہینے لئیں، چل آ۔ او کھلو اوئے، او جتھے دا توں سرناواں دسن ڈیا، رکشے والے نے 2000 لینا، توں مینوں 500 دین ڈیا۔ او 2 میں دے دوں گا، توں 500 روپے مہینے۔ او بھائی توں باہر ہو۔ میں تینوں دسیا۔ او چل کم، چل بی بی باہر۔ چیزاں لئیاں اج کل بھرا، اک چیز نہیں لئی۔ او بھائی ادھر باہر آؤ، باہر آؤ تسیں۔ 75,000 روپے دا تیرے کول سامان لے لیا۔ ادھر آؤ بھائی، ادھر۔ ہاں، ایہہ سامان۔ تہانوں کہیا کیہنے اسیں قسطاں تے سامان دیندے؟ اک اک ٹب، اک اک چینک لین والے لوکی آ، اسیں دو دو شیواں لین ڈئے۔ اوئے 100 پورا میں کسٹمر ڈیل کر لینا سی۔ او کدوں دے تسیں میرے کن کھان ڈئے جے۔ یار بل بنیا کنا وا؟ بل، او توں ٹیرا، تینوں اک واری کہیا نہیں 75,500 بنیا؟ تے پھڑ 500۔ مہینے لئی جانا 500 روپیہ ساڈے کولوں۔ ہیں؟ 500؟ ہر مہینے 500 لئی جا گھر آ کے آرام نال۔ ایہہ جنے پیسے ہیگے، اینی تہاڈی زندگی ہیگی، اوہ قسطاں لاہن توں پہلاں ای مر جانا تسیں۔ چلو جاؤ ایتھوں۔ اوئے اللہ تے رحم آ۔ باجی، ایہنوں لے جا، ایہنوں کتا پے جانا ایتھوں۔ چل۔ آ پھڑ اپنے پیسے تے 500 موڑ۔ آ چل پھڑ، چل۔ سامان تے لے لے۔ ایڈے، اوہ کیہڑا سامان؟ گانہہ جاؤ۔ ایڈا سامان۔ روندا دکانداری نوں، ایداں نئیں چلدیاں دکانداریاں۔ لے دس، کدوں دا سامان کڈھا، ڈنر سیٹ کڈھا، فلاں کڈھا، ایہہ کڈھا۔ قسطاں تے آ گئے ایڈا تسیں کتے میرے کولوں واشنگ مشین لین آئے۔